پابندیاں ہن۔ فتیانہ صاحب، جناب دی نذر کریندا پیاں۔ پابندیاں ہن، پر پیار جو ہویا، جیویں میں لونا، انجے او لوندا اے۔ ہک دوئے توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا، کدی او کھوندا اے۔ تے مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا اے۔ دوویں گھر مجبور آں، کی کریے، ادے میں رونا، ادے او روندا اے۔ نہیں، میں روندا نہیں پیا۔ بسم اللہ، بہت شکریہ قبلہ۔ مینوں روون دا دکھ نہیں بھئی تے میں رونا، ادے او روندا ہے۔ میں اصل جیہڑا دکھ دسنا ہئی، بسم اللہ جی، سلامت رہو۔ جیہڑا دکھ دسنا ہئی، او اگلے دوہڑے دسنا ہے کہ جداں عاقب مل کے پھٹن لگیندا ہے، انج ہسڑاں دا اظہار ہوندا ہے۔ بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا ہے۔ ساڈی حالت ویکھ کے واہ قسمت، کھلا ہسدا جگ چودھار ہوندا ہے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا ہے نہ باہر ہوندا ہے۔ جی بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بہت شکریہ جی سگلا صاحب، سلامت رہو جی۔ بسم اللہ جی۔ اب میں بسم اللہ، ساقی بھرا، ملک بابر سگلا صاحب، دوہڑے دے دوبارہ حکم ہو گیا جی۔ بسم اللہ حضور، بہت شکریہ قبلہ۔ سائیں جداں عاقب مل کے پھٹن لگیندا ہے، انج ہسڑاں دا اظہار ہوندا ہے۔ جداں عاقب مل کے پھٹن لگیندا ہے، انج ہسڑاں دا اظہار ہوندا ہے۔ بن ویندن ہلکے پلکاں تے، ہر اتھرو ماتمدار ہوندا ہے۔ تے ساڈی حالت ویکھ کے واہ قسمت، کھلا ہسدا جگ چودھار ہوندا ہے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا ہے نہ باہر ہوندا ہے۔ بسم اللہ جی بھائی صدی احمد، بسم اللہ جی سگلا صاحب، سدا آباد۔ ڈاکٹر صاحب وی اللہ کیتے آ گئے، نگ سارے پورے ہو گئے جی۔ ہن پچھاں کوئی وی نہیں انتظار کسے۔ بسم اللہ جی۔ ہاں جی، بھائی ارشاد، میں تیری اکھیں ال ویہدا پیا۔ صرف دو دوہڑے۔ ٹھیک ہے، ٹھیک، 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 ٹھیک۔ او جیویں کرلو مائی نوں آکھیا نا، بس سٹاپ نیڑے صرف۔ او ایویں بھائی آہدا صرف دو دوہڑے ہو۔ جی، میرے صدق دا عالی شان مالا، جتھے مڑ سگلا تے ترانہ سندے پین، میں اتھے ہی سنائینا۔ بھائی ساقی، میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا ہے۔ گورے واہ کے حال بے وسیاں دے، اتوں غربت پھیر کرا چھڈیا ہے۔ متاں پاک انا مجروح ہووے، دے سک نوں صبر دا پھا چھڈیا ہے۔ اوئے اونوں قاصد ونج کے دس چھوڑی، تینوں عاقب ذہن توں لاہ چھڈیا۔ اور اتھائیں میں ہک ہور دوہڑا پیا سنائینا۔ بھائی عصمت سگلا، نائی کل تائیں کہیں تے تک پمدی، دھنگی روز ویاجنے ویرے۔ جیڈا دشمن پج کے آوے ہا، پچھاں کدی نہ چھکیا پیر اے۔ جداں ترٹ گئے مان ویراگیاں دے، ودے چرٹ کریندن غیر اے۔ اوئے ہن عاقب سمجھ کے لاوارث، کوئی جھڑک وی لے تاں خیر اے۔ ہن خیر اے ساقی، کوئی رولا ہی نہیں۔ بسم اللہ۔ ارشاد بھائی۔ ہاں جی، میری لسٹ دے پہلے شاعر، گیلری ویہلی کراؤ نا جی۔ ٹھیک ہو گیا۔ آخری دوہڑا جی۔ ہاں، ہاں، ہن بھائی بڑا کم لیٹ ہو گیا ہے۔ اے گیلری ویہلی کرو۔ سواریاں نوں آون جاون دی دقت ہوندی ہے جی۔ بسم اللہ جی۔ سائیں، ہک دوہڑا۔ جی۔ اے کی آہدا بھاؤ؟ جی، جی، جی۔ ایاں کی کریندا؟ وگ جاویے بھاؤ۔ اچھا، اتاں کریے، اتاں کریے، آئے گل کریے۔ بھائی یاد ہے۔ ہاں جی۔ مینوں پتہ توں آپ توں پچھلے نوں ہے، مینوں نوں آہدا۔ ہاں، میں، بسم اللہ۔ ہاں، ایتھے ہی نہیں ہوندا باہو، اساں کیا۔ جی، تشریف رکھو۔ جی، میری لسٹ تے پہلے شاعر۔ او بھائیان، ہیلو، سکون نال، صبر نال، بڑیا پیراں دی رونق اے۔ ہو سکے جی دی اپنے ٹبر وچ گین وی کائی نہیں، تینوں او جھڑکیندے وتھے۔ بسم اللہ جی۔ جی بسم اللہ، اللہ تہانوں سلامت رکھے۔ انج نہیں کرنا کسے ساڈے مہمان نال۔ چلو میری خیر ہے، میں برداشت کر لیساں، مہمان ہن تے بڑے ادب نال، ادب دی محفل ہے تے پیراں دی محفل ہے۔ سائیں، ہک دوہڑا تے میں اپنا پہلا شاعر سدیندا پیاں کہ بہوں اوکھی ہے رات اداسیاں دی، پچھ فجر دے تارے کولوں، جیویں بخت دا تخت کھسی ویندا ہے کہیں سیت دے مارے کولوں۔ پچھ عاقب دکھ بے وسیاں دے، میرے دل دکھیارے کولوں۔ اوئے ہتھ ہاں تے رکھ کے لگ وینا تیرے ڈھول چبارے کولوں۔ بہت شکریہ۔